آپ نو دکھ نہ دیا کر انہاں بچپن دے اندر تیرے تے بڑیاں قربانیاں دیتیاں نے انہاں تیری خوشی دی خاطر اپنی خوشیاں قربان کر چھڑیاں نے انہاں تیری جوانی دی خاطر اپنی جوانی نو جناب من لٹا دیتا ہے انہاں تیری جوانی دی خاطر اے دن ویکھن واسطے انہاں اپنا مال بھی خرچ کر دیتا ہے نوجواناں محفل دی اندر آئے کچھ لے کے جاویں کچھ اپنے دامن دی اندر لے کے جاویں اگر ماں باپ ناراض ہے حاجی معافی منگلا مینوں رب کعبہ دی قسم میں مینوں محمد رب دی قسم ہے واللہ باللہ تاللہ اللہ وہ دی کوئی عبادت قبول نہیں کردا جدے تے او دے ماں باپ ناراض نے ماں باپ نو راضی کرنا میں الفاظاں نو سمیٹنا جانا وا الفاظ بکھر دے جا رہے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرا بچپن کوئی کھیڑ میری نہیں آقا فرماندے نے اماں دیاں اکھاں وچوں چھم چھم اتھرو جاری نے ماں عرض کیتی اماں میں عرض کیتی ڈاکٹر طاہا مصری لکھدا ہے آقا نے پاکیزہ بازو ید اللہ والے گورے گورے ہاتھ اپنی ماں دے کلمے وچ پا چھڑنے نے بائی یوں یوں ہا دے لب ماں دے لباں تے رکھے ہوئے نے نقشہ کی بنیا ہویا ہے ڈاکٹر طاہا مصری لکھدا ہے محمد دی اماں دے اتھرو ڈگ دے نے مصطفیٰ دے چہرے تے ڈگ دے مصطفیٰ دے چہرے تے ڈگ دے نے آقا نے لب کو اپنی اماں دے لباں دے رکھ چھڑے عرض کی تھی اماں منو دس رونی کیوں ہوئے اماں رونا تے منو چاہیے دائے میرا باپ کوئی نہیں جناب من جدوں باپ چھلا جائے کائنات دے اندر کوئی چھایا سی نہیں مل دی بزار تے باپ سورج دی مانند ہوندا ہے تھوڑا جیا گرم تے ہوندا ہے